نبی انسا جہاں میں نہیں آیا نہ آئے گا. جڑے جڑے چاندے نے مرزائیاں دے کلیجے تک واج جاوے پڑھن ایمانی غیرت نال باقی نہ لا پڑھی جان. ہن مل کے پڑھنا ہے نبی انسا زمانے میں نہیں آیا. تسا کہنا نہ آئے گا مینوں آواز آوے کیوں شرماندے جے لیل پوری آؤ. مل کے پڑھنا ہے نبی انسا زمانے میں نہیں آیا. ہے نکر نہیں بول دی خدا دا نا لوکو اپنیاں پارٹیاں لی بول دے جے ایتھے بولو. میں کڈی وڈی گل سنائی ہے کیسا نبی نے کیا مینوں نبوت والا منصب نہیں چاہیدا سونے محمد دی نوکری چاہیدی ہے. مینوں دسو سجنوں ایڈی وڈی پگ نبوت دی لا کے تے کہنا یا اللہ تیرے حبیب دی نوکری چاہیدی تے اسی کڈے قسمت والے حضور دے امتی تے تسی نہ بولو تہاڈی اپنی مرضی پر میں تانوں بلا لینا ہے تے ذرا مینوں آواز آوے ٹھنڈ پوے حضور دے غلام جے. مل کے پڑھنا ہے نبی انسا زمانے میں نہیں آیا گا. امام انسا زمانے میں نہیں آیا گا. اور مل کے پڑھنا ہے امتی تجھ سا زمانے میں نہیں آیا. 80 صفاں ساڈیاں تے 40 صفاں دوجیاں نبیاں دیاں امتاں دیاں. 80 صفاں ساڈیاں تے سب تو پہلا جنت چ اساں جانا ہی. ہن مل کے پڑھو جڑا جا امتی حضور دا ہے فخر سمجھدا کہ عیسیٰ علیہ السلام حضور دے امتی بن کے آن گے تے مل کے پڑھو امتی تجھ سا زمانے میں نہیں آیا گا. سخی انسا زمانے میں نہیں آیا. اللہ جاندا میری ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے. ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے. ماں دا رتبہ کی یہ سجنوں ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے. میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں. آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا ماں. جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا ماں. جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا ماں. ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں. میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں. گلیاں چھڈ کے ٹر گئی ہے گلیاں چھڈ کے ٹر گئی ہے. میرے سر دی ٹھنڈی